الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے جو ہمیشہ تو ہے اور ہمیشہ رہے گا. درود و سلام آخر الزمان پیغمبر میرے اور تہاڈے پیر و مرشد سرور کائنات محبوب رب کائنات امام الانبیاء
خطیب الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے قبل اس دے کہ میں اپنی بات دا آغاز کرا میں اپنے اللہ کولوں دعا گو ہاں میرے اللہ اس مجلس دے اندر بیٹھنے والے میرے سمیت سب بھائیاں تے اپنی رحمت فرما اور اس مجلس آنے والی ماؤں بہنوں بیٹیوں نو دنیا اور آخرت اندر عزت عطا فرما میرے محترم بھائیوں اور میری قابل احترام ماؤں بہنوں بیٹیوں نبی محترم صلی اللہ علیہ وسلم دی آل رسول اور اہل بیت اونا دی عظمت اونا دا مقام اور اونا دی شان مسلمہ ہے اہل بیت دے نال محبت کرنا اونا دا احترام کرنا اور اونا دے نال عقیدت رکھنا ہر مسلمان دے ایمان دا ایک جز ہے اور کسی بھی حوالے نال اہل بیت دا احترام نہ کرنا یا انہاں دے نال بغض رکھنا یا انہاں دی کسی بھی حوالے نال تنقیس کرنا اس عمل دی بہت بڑی شدید سزا ہے نبی محترم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے لا یبغضنا اہل البیت احد حتی ادخلہ اللہ النار فرمایا کہ ایسا شخص کہ جیڑا ساڑھے اہل بیت دے نال اپنے دل دے اندر بغض رکھ دے ساڑھے نال بغض رکھنے والا اہل بیت دے نال دشمنی رکھنے والا اپنے دل دے اندر کینہ رکھنے والا فرمایا اس آدمی دی سوائے اس دے کوئی اور سزا نہیں کہ ادخلہ اللہ النار اللہ ایسے آدمی نو جہنم رسید کر دے گا لیکن ایک بات سے نشین کرنا دین اسلام ایک معتدل دین ہے اعتدال والا رستہ دکھاندہ ہے دین اسلام دے اندر نہ افراط دی کوئی گنجائش ہے نہ تفرید دی کوئی گنجائش ہے دین اسلام نے غلوب تو منع کیتا ہے غلوب دا معنی کسے شخصیت نو کسے ہستی نو او دے مرتبے تو بڑھا دینا دین اسلام نے اس عمل تو اس فعل تو منع فرمایا ہے کہ کسی انسان اس دے مرتبے تو بڑھا دیتا جائے اہل بیت دے نال محبت کرنا انہاں دا احترام کرنا انہاں دے نال عقیدت رکھنا اے تعلیم بھی قرآن اور حدیث دی ہے اور پھر انہاں دی شان اور انہاں دے مقام نو بیان کر دیا ہویا انہاں دی عظمت دا ذکر کر دیا ہویا انہاں ہستیاں نو پیغمبر دو جہاں کو بڑھا دینا
اور اللہ دے برابر شمار کر دینا، دین اسلام دے اندر اس بات دی بھی گنجائش موجود نہیں ہے۔ اس کائنات دے اندر سب تو عظیم ہستی، سب تو عظمت والی، محبت والی، پیار والی ہستی صرف اور صرف میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ دی ہستی ہے۔ ساری کائنات تو عظیم تر، ساری کائنات تو اعلیٰ افضل برتر اور بالا، لیکن اللہ رب العالمین نے اپنے اس پیغمبر کو بھی اعلان کروایا، پیغمبر دو جہان کو بھی اعلان کروایا، فرمایا کل میرے حبیب، میرے محبوب، میرے لاڈ پیغمبر اعلان کر دو، هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اے میرے پاک پیغمبر، تسی بڑیاں شانہ والے، بڑیاں عظمتاں والے، بڑے مقام والے، حوض کوثر دے مالک، شفیع المذنبین، سید سردار پوری کائنات دے، لیکن اپنی زبان تو اس بات دا اعلان کر دو، وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، میرا اللہ ایک ایسی ذات ہے جس کی برابری کوئی کر سکتا، میں بھی اس کی برابری کر سکتا۔ میرے پیغمبر اعلان کرو، جدو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسی بھی حوالے نال اپنی ذات دے اندر، اپنی صفات دے اندر اللہ دے ہمسر نہیں، تو میرے پیغمبر دے اہل بیت بھی کسی بھی حوالے نال اللہ دے ہمسر ہو سکتے، یا نبی محترم دے برابر ہو سکتے، اور یارو کدی بیٹا اپنے باپ دا ہمسر ہو سکتا؟ میرے پیغمبر دی اولاد میرے پیغمبر دی برابری نہیں کر سکتی، اور میرا پیغمبر اللہ دے ہمسر، فرمایا وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ تو میں عرض کرنا چاہنا ہاں، دین اسلام نے غلو تو منع کیتا ہے، اور دین اسلام نے تفرید تو بھی روکی ہے۔ تفرید دا معنی کسے نو مرتبے تو گھٹانا، مرتبے تو کم کرنا، تنقیس کرنا۔ تو اہل بیت دے حوالے نال ایک اہل سنت دا سچا عقیدہ ہے کہ اہل بیت دے حوالے نال نہ اسلام غلو دی اجازت دیندا ہے، اور نہ اسلام انہاں دی تنقیس دی اجازت دیندا ہے۔ انہاں دا اپنا مرتبہ ہے، ایک مقام ہے، ایک شان ہے، ایک عزت ہے۔ اور ذرا غور کیجئے، ذرا توجہ کرنا، اس کائنات دے اندر سب تو عظیم ہستی محمد رسول اللہ دی ہستی ہے، پاکیزہ ترین ہستی ہے، مقدس ترین ہستی ہے۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتنی پاکیزہ ہستی، اگر کوئی اجنبی، کوئی عام شخص دنیا دے کسی بھی خطے دے اندر بسنے والا اگر چاند لمحے میرے پیغمبر دی صحبت دے اندر حالت ایمان دے اندر بیٹھے اور پھر حالت اسلام دے اندر دنیا تو چلا جائے، اس آدمی دی کتنی عظمت ہے۔ چاند لمحے صحبت، چاند لمحے، ذرا توجہ فرمانا، بات نو سمجھنا۔ میرے پیغمبر مقدس ترین ہستی دی چاند لمحے دی صحبت انسان نو اس قدر عظیم بنا دیندی ہے۔ حدیث ہے، حدیث میرے پیغمبر دا فرمان ہے، فرمایا کوئی ایسا شخص جیڑا حالت ایمان دے اندر
چند لمحے میری صحبت دے اندر گزاردا ہے، اور اے دے برعکس دوسرا شخص چند لمحے دی صحبت، چند لمحے دا دیدار، چند لمحے دی زیارت، پیغمبر دو جہاں دی صحبت، حالت ایمان دے اندر ایک پاسے اے شخص ہے اور دوسرے پاسے دوسرا شخص ایمان والا، اسلام والا. اگر نوح علیہ السلام دی جتنی عمر ہے، اتنا عرصہ اللہ دی عبادت کرتا چلا جائے، فرمایا اتنا عرصہ عبادت کرنے والا شخص عمر نوح، اتنا عرصہ جناب نوح علیہ السلام دی عمر دے بارے دے اندر دو روایات میں. پہلی روایت کہ اونا دی عمر 1050 سال سی، اور دوسری روایت دے اندر اونا دی عمر 1450 سال سی. ذرا غور کرنا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک شخص نے چند لمحے حالت ایمان دے اندر میری صحبت دے اندر بسر کیتے، اور دوسری طرف جس نے میری صحبت دے اندر کوئی لمحے نہیں گزارے، یعنی میرا صحابی نہیں بنیا، فرمایا او عمر نوح بھی عبادت کردہ رہے، میری صحبت دے اندر چند لمحے گزارن والے دیو مرتبے نو نہیں پہنچ سکتا. ایک عام آدمی زمین دے کسے خطے دا بسنے والا، پیغمبر دی زندگی دے چند زندگی دے اندر، آپ دی صحبت دے اندر زندگی دے چند لمحے بسر کرنے والا، اگر اپنے مرتبے اور مقام اتنا عظیم ہے، اس ہستی دا کیا کہنا جو میرے پیغمبر دے جگر دا ٹکڑا ہے، جو میرے پیغمبر دا خون ہے، جو میرے پیغمبر دے نال پوری زندگی بسر کرنے والا، جو میرے پیغمبر دی غمی اور خوشی دے اندر شریک رہنے والا، اہل بیت. ایک عام آدمی چند لمحے دی صحبت تو بعد اتنی عظمت حاصل کر لیندہ ہے، اور جڑا میرے پیغمبر دی زندگی دا ایک حصہ ہو، آپ دی زندگی دا ایک ٹکڑا ہو، آپ دے جسم دا ایک خون دی طرح گردش کرنے والے، اللہ اکبر، خون دی طرح ہو، اس آدمی دی عظمت اور اس دے مقام اور شان دا کیا کہنا. میرے محترم بھائیو، میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام نے مکے تو واپسی، آپ نے اپنی زندگی دے اندر ایک ہی حج فرمایا ہے، حجۃ الوداع. واپسی دے اتے مکے اور مدینے دے درمیان ایک چشمہ ہے، خم نامی چشمہ. میرے آقا علیہ السلام اس مقام تے ٹھہرے. آقا علیہ السلام نے اس مقام تے ٹھہر کے جو حاضرین مجلس سن، پیغمبر دے نال جو محو سفر سن، میرے پیغمبر نے انہاں سب نو مخاطب ہو کے فرمایا. احادیث دے اندر میرے پیغمبر دا ایک خطبہ موجود ہے. نبی علیہ السلام خطبہ ارشاد فرما رہے، ذرا غور کرنا. آپ نے سارے حاضرین مجلس کو مخاطب ہو کر کے فرمایا الا ایوہ الناس، خبردار اے لوگو، فَإِنَّمَا أَنَا بَشَرٌ، میں ایک انسان ہاں. اور یہ بھی بات ذہن نشین کرنا، یہ بات بھی سمجھ لینا. ان محمدن بشر لیس کالبشری، ان الیاقوت حجر لیس کالحجری. شاعر کہندہ ہے جس طرح کہ یاقوت اے بھی پتھر ہے، لیکن باقی پتھر مل کے سی یاقوت دا ہیرے دا مقابلہ نہیں کر سکتے. جناب محمد الرسول اللہ وی انسان نے، لیکن ساری کائنات انسان مل کے میرے پیغمبر دی
عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ میرے پیغمبر نے کی فرمایا فَإِنَّمَا أَنَا بَشَرٌ، میں انسان ہاں۔ اللہ اللہ غور کرنا، فرمایا یوشکو ان یاتی رسول ربی، قریب ہے کہ میرے وال اللہ دی طرفوں پیغام آ جائے، اللہ رب العالمین دی طرفوں سنیہا آ جائے، اللہ دا فرشتہ آ جائے، ان یاتی رسول ربی فاجیب، اللہ دا پیغام آئے تے میں اللہ دا پیغام قبول کر لواں۔ کی مطلب میرے وعدہ وقت آ جائے میں دنیا تو چلے جاواں، لہذا گل سن لو، انی تارکن فیکم ثقلین، میں تواڈے اندر دو بھاری چیزاں چھوڑ کے جا رہا ہاں۔ قریب ہے کہ میں دنیا تو چلے جاواں۔ جدو میرے پیغمبر ایک خطبہ ارشاد فرما رہے نے 18 ذو الحج تو بعد میرے پیغمبر علیہ السلام صرف اور صرف 90 دن دے قریب 85 یا 86 دن دے قریب زندہ رہے۔ آقا علیہ السلام اس خطبے تو بعد آپ فرماتے ہیں انی تارکن فیکم ثقلین، میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہا ہاں، بھاری چیزاں چھوڑ کے جا رہا ہاں۔ فرمایا اولہما کتاب اللہ، سب تو پہلی چیز فرمایا میں کتاب اللہ دا قرآن چھوڑ کے جا رہا ہاں، اللہ دی کتاب چھوڑ کے جا رہا ہاں۔ فیہ ہدی والنور، اس کتاب دے اندر ہدایت ہے، اس کتاب دے اندر روشنی ہے۔ اللہ رب العالمین دے پیغمبر خطاب فرما رہے، فرمایا فَخُذُوا بِكِتَابِ اللَّهِ فَاسْتَمْسِكُوا بِهِ، فرمایا اس کتاب نو مضبوطی نال پکڑنا اور اس کتاب دے نال چمٹ جانا، اس کتاب نو تسی اپنے واسطے راہبر تے رہنما بنا لینا۔ اے میرے پیغمبر ارشاد فرما رہے۔ اور دوسرے نمبر تے فرمایا اہل بیتی اذکرکم اللہ، اہل بیتی اذکرکم اللہ، اہل بیتی اذکرکم اللہ۔ میرے پیغمبر نے 3 مرتبہ ارشاد فرمایا۔ دوسرے نمبر تے میں اہل بیت نو چھوڑ کے جا رہا ہاں، تے اہل بیت دے بارے دے اندر میں توانو رب دی یاد پیا دلانا، رب دی یاد پیا دلانا۔ میرے دوستو را غور کرنا، میرے پیغمبر 2 چیزاں چھوڑ کے جا رہے، ایک اللہ دی کتاب، دوسرے نمبر تے اہل بیت دی اللہ اکبر عظمت بیان فرما رہے، اہل بیت دا حق ادا کرنا۔ لیکن میں دکھ نال کہنا کہ اکثریت امت دی نہ اس نے کتاب اللہ نال وفا کی تھی، اور کتنے ایسے لوگ بد نصیب جڑے اہل بیت نال بھی وفا نہ کر سکے، اللہ دی کتاب نال بھی وفا نہ کر سکے۔ اور دوسری حدیث کے اندر لفظ موجود نے، میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں تواڈے اندر 2 چیزاں چھڑ کے جا رہا ہاں، جدوں تک تسی انہاں دوناں دے نال چمٹے رہو گے لن تذلوا۔ میرے پیغمبر نے گارنٹی دیتی، فرمایا تسی کبھی گمراہ نہیں ہوو گے۔ اور او دے چوں پہلی چیز کیڑی؟ فرمایا کتاب اللہ، اللہ دی کتاب۔ فرمایا حبل ممدود من السماء الى الارض، ذرا توجہ کرنا، فرمایا اے اللہ دی کتاب آسمانہ تو لٹکنے والی ایک رسی دی مانند ہے، آسمانہ تو زمین دی طرف لٹکنے والی ایک رسی دی مانند ہے، کہ ایک اس رسی دا سرا تیرے ہاتھ دے اندر اور اس رسی دا دوسرا سرا اللہ دے ہاتھ وچ۔
ایسا انسان کدی گمراہ ہو سکتا ہے؟ لیکن اسی اس قرآن نال بھی بے وفائی کی تھی، اسی قرآن دے نال بھی بے وفا نکلے، گھراں دے گھر اللہ اکبر مسلمانہ دی اکثریت جنہاں نو ناظرہ قرآن بھی پڑھنا نہیں ہوندا، ناظرہ قرآن ترجمہ تے دور دی بات ہے، ناظرہ قرآن بھی پڑھنا نہیں آندا، اور اس قدر اسی بے وفا نکلے، پورے خاندانوں پورے گھر دے افراد خانہ نو صبح دے وقت پریشانی لگی ہوندی کہ بچیاں نے سکول جانا ہے، کوئی وردی استری کر رہے ہے، کوئی جوتی پالش کر رہے ہے، کوئی ناشتہ تیار کر رہے ہے، کوئی بستے دے اندر جو کتاباں نے انہاں نو دیکھ رہے ہے، کوئی کتاب کم تو نہیں، پورے ٹبر نو پریشانی، کیونکہ اس بچے نے کتھے جانا ہے؟ سکول پڑھنے واسطے جانا ہے، دنیا دا علم حاصل کرنے واسطے جانا ہے، اور ایدے مقابلے دے اندر مساجد چو اعلان ہو رہے ہیں، مساجد چو اعلان ہو رہے ہیں، حضرات اپنے بچیاں نو اٹھاؤ اور مسجد دے اندر بھیجو، اور میرے محترم بھائیوں ایک سائیڈ تے اعلان ہو رہا ہے، اعلان، لیکن اسی اپنے بچے دی نیند خراب کرنو تیار نہیں، مساجد ویران نے، حالانکہ قرآن اتنا وفادار ہے، موت دے وقت جدو انسان دی جان نکلنے دا ٹائم ہوندا ہے، اس وقت کی کیا جاندا ہے کہ ہون ایدے کول کی پڑھو، جی بولو سورہ یاسین پڑھو، حالانکہ سورہ یاسین ایک مرنے والے نو سنانا اس دا تو کوئی حکم نہیں ہے، ایتے حکم سی کہ تو زندہ تے سورہ یاسین دا پیغام پڑھ، پوری زندگی گزر گئی، لیکن سورہ یاسین دا پیغام کیا ہے؟ سورہ یاسین دے اندر اللہ دی طرف و احکامات کی نے اس دا کوئی پتہ نہیں، سورہ یاسین دے اندر احکامات کی نے اس دا کوئی پتہ نہیں، سورہ یاسین دے اندر اللہ دی طرفوں کی وعید ہے، اللہ دی طرفوں کیا کچھ ہے اس دا کوئی پتہ نہیں ہے، باہر کے پھر بھی انسان مسلمان سمجھ ہے کہ مرن والے دے قریب سورہ یاسین پڑھی جائے تے آسانیاں ہون گیا، اچھا بھی وقت موت بھی کام آیا تے قرآن آیا نا، تے قبر دے اندر کی کام آئے گا؟ یارو ذرا غور سے کرو نا، میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث ہے، شاید میں پہلے بھی کتے سنا چکیا، میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو انسان نو قبر دے اندر دفن کیتا جاندا ہے، فرشتے آ کر کے اس نو بٹھا لیندے، اے دے کلوں سوال کر دے رہے، من ربو کا، تیرا رب کون ہے؟ من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ ما دینوں کا، تیرا دین کی ہے؟ یہ تو سا سنے ہیں نا علماء کو لو، اے سوال جواب ہو رہے نے، اے قبر دے اندر میرا تے تیرا عزیز، میرا تے تیرا رشتہ دار، میرا تے تیرا پیارا، جنہوں اسی اپنے ہتھاں دے نال دفن کر کے آئے، جنہوں اسی اپنے ہتھاں دے نال مٹی دے حوالے کر کے آ گئے، اللہ اللہ، اجے اسی گھر نہیں پہنچے تے دے کل منکر نکیر آ گئے، ایدہ حساب و کتاب شروع ہو گیا، اجے اسی گھر نہیں پہنچے، ایدہ حساب و کتاب شروع ہو گیا ہے، سوال ہوئے تین، تیرا رب کون ہے؟ تیرا نبی کون ہے؟ تیرا دین کی ہے؟ انہیں تنہ سوالان دے جواب دے دیتے، انہیں تنہ سوالان دے جواب دے دیتے، فرشتے پھر چوتھا سوال کر دینے، کہہ دینے ما علمو کا، او صحیح جواب دین والیا، اے تے داسنا تینوں کتوں پتہ لگیا کہ تیرا رب اللہ ہے، تیرا دین اسلام ہے، تیرا رہبر و رہنما محمد الرسول اللہ ہے، تینوں کتنا پتہ لگیا
تے اگوں بول کر کے کہندا قرأتو کتاب اللہ، میں اللہ دے قرآن نو پڑھیا، میں اللہ دے قرآن نو پڑھیا، میں قرآن دی تصدیق کیتی، میں قرآن تے ایمان لے آیا، مینوں پتہ لگ گیا کہ قبر دے اندر میں جانا ہے، قبر دے اندر اللہ نے میرے کولوں کچھ امتحان لینا ہے، میں قبل از وقت امتحان دیاں تیاریاں کردا رہیا، مینوں قرآن نے دسیا ہے، مینوں قرآن نے دسیا ہے کہ میرا رب اللہ ہے، مینوں قرآن نے دسیا ہے کہ میرا راہبر و رہنما محمد الرسول اللہ ہے، مینوں قرآن نے دسیا ہے کہ تیرا دستور حیات، تیرا دین اسلام ہے۔ جس وقت انسان کہندا ہے نا، فرشتیاں دے جواب دے لیندا ہے، آسمان والا رب آسمانہ تو آواز دیندا ہے، کہندا ہے صادق عبدی، میرے بندے نے سچ آکھیا ہے، میرے بندے نے سچ آکھیا ہے، میرے فرشتے ہو میں تانوں آرڈر دے رہا ہاں، فافرشو لہو من الجنہ، اے دے نیچے جنت دا بستر بچھا دیو، فرمایا کہ نو جنت دا لباس پہنا دیو، وَافْتَحُوا لَهُ بَابًا مِنَ الْجَنَّةِ، اے دے واسطے جنت دی طرفوں ایک دروازہ کھول دیو۔ میرے دوستو میں عرض کر رہا ہاں، موت دا ٹائم ہے تے وفا کرے تے کون کرے؟ قرآن۔ قبر دے اندر وفا کرے گا تے کون؟ قرآن کرے گا۔ حشر دے اندر وفا کرے گا تے کون؟ ایک قرآن کرے گا۔ تیرے اپنیاں نے وفا کرنی کوئی نہیں۔ اللہ اللہ ذرا توجہ کرنا، کتنے خوش قسمت نے او ماں باپ جدیاں اولاداں نے قرآن نو اپنے واسطے، جنہ نے قرآن نو اپنے واسطے راہ نجات سمجھے آئے، ذریعہ نجات سمجھے آئے۔ اللہ کرے ہر ایک دا بچہ حافظ بن جائے، ہر ایک نو سوچ مل جائے۔ اللہ اکبر اللہ اکبر، اللہ ریاکاری تو محفوظ کر دے وے۔ ساڑھے بھائی ساجد صاحب نے اپنی اولاد نو قرآن پڑھایا، علم دی لائن تے لگایا۔ آج الحمدللہ کوئی نظم پیا سنا رہے آئے، کوئی تقریر پیا سنا رہے آئے۔ کتنی ٹھنڈ پہندی ہے ماں پیانو جدوں اولادی زبان تے قرآن آ جاندہ ہے۔ کتنا بدبخت ہے او بچہ دی زبان تے لطیفے، کتنا بدبخت ہے او بچہ دی زبان تے گالیاں، کتنے بد نصیب نے او ماں پہ جنہ دیاں اولاداں برباد ہو گئیاں۔ میں عرض کر رہا سی، میرے پیغمبر نے کی فرمایا، میں دو چیزاں چھوڑ کے جا رہا ہاں، ایک اللہ دا قرآن چھوڑ کے جا رہا ہاں، تے میں دوسرے نمبر تے اپنے اہل بیت نو چھوڑ کے جا رہا ہاں۔ کیا مطلب کہ قرآن تے جس طرح میرے اہل بیت نے عمل کیتا، قرآن تے قانون ہے، ایک قانون دی کتاب ہے، تے میرے اہل بیت نے قرآن تے عمل کر کے دکھانا ہے، پریکٹیکل کر کے دکھایا تے میرے اہل بیت نے۔ ہاں توجہ کرنا ذرا، میری تے تیری امی جی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، جنہاں نو پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا میری بیٹی فاطمہ جنت دیاں عورتاں دی سردار ہے۔ اللہ اللہ تے جدوں دنیا تو جان لگیاں میرے پیغمبر نے کی فرمایا ہے، فرمایا قرآن نو پکڑ کے رکھنا، میرے اہل بیت دی طریقے نو اپنا کے رکھنا۔ اماں جی دا کی طریقہ ہے، اے بیبیاں واسطے کی دعوت ہے، اے میریاں ماواں بہناں بیٹیاں واسطے امی جی دی سیرت دے اندر کی سبق ہے۔ فرمایا علی جی، اے علی جی رضی اللہ تعالی عنہ، میرا جنازہ رات دی تاریکی دے اندر اٹھنا چاہیے، میرا جنازہ رات دے اندھیرے دے اندر اٹھنا چاہیے۔ میں نہیں چاہندی کہ میرے جنازے دے اتے بھی کسی غیر دی نظر پہ جائے۔ میرے دوست را غور کرنا، توجہ کرنا، آج میری ماں بہن بیٹی اے ننگے منہ بازار دی زینت بن گئی،
मेरी माँ बहन बेटी पर्दे तो आरी हो गई, मेरी माँ बहन बेटी टिक टाकर बन गई ते सलील हो गई, मेरी माँ बहन बेटी दीन तो दूर चली गई, गैरत तो महरूम हो गई। अल्लाह करे मेरी माँ बहन बेटी दी अख दे अंदर हया पैदा हो जाए, इन्हां दे दिल दे अंदर गैरत खड़ी हो जाए। अल्लाह करे रोज़े क़यामत मेरियां मावां बहनां बेटियां नू सैयदा फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा दा जन्नत दे अंदर साथ नसीब हो जाए। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी बेटी है ना, पर्दे दे अंदर जिंदगी गुजारन वाली बेटी, अल्लाह करे उम्मत दियां बेटियां भी पर्दे दे अंदर अपनियां जिंदगियां बसर करन। सब कह दो आमीन। मेरे और तेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की हुक्म दिता है, फरमाया मेरे अहले बैत दा एहतराम करना, कुरान दे उत्ते अमल पैरा होना। हुण सवाल पैदा हुंदा है कि अहले बैत तो मुराद कौन है? अहले बैत तो कौन कौन मुराद है? सब तो पहले मेरे पैगंबर दियां अज़वाज, सब तो पहले मेरे पैगंबर दियां बीवियां अहले बैत दे अंदर शामिल। अल्लाह रब्बुल आलमीन दा कुरान, तवज्जो कर, अल्लाह रब्बुल आलमीन दा कुरान ये जिस वक्त ये आयत पढ़ी जाती ते सुनाई जाती, जिदे अंदर तज़करे जिन्हों आयते ततहीर किया जाता है, जिदे अंदर अहले बैत दा तज़करा है, अल्लाह रब्बुल आलमीन पहले अपने पैगंबर दियां बीवियां नू ते मुखातब कर रहे ने। तवज्जो कर 22वां पाराई दूसरी आयती अल्लाह फरमांदे ने या निसा अन्नबी। अल्लाह रब्बुल आलमीन किन्नू मुखातब कर रहे ने? पैगंबर दी अज़वाज नू, पैगंबर दियां बीवियां नू मुखातब करके इन्हां नू अहले बैत करार दे रहे ने। फरमाया या निसा अन्नबी, ऐ नबी दियो बीवियो, लस्तुन्ना का हदिम मिनन निसा। कितना मर्तबा, कितना मकाम, लस्तुन्ना का हदिम मिनन निसाई। फरमाया कायनात दियां सारियां औरतां मिलके भी तुहाडे मर्तबे ते मकाम नू नहीं पहुंच सकदियां। सारी कायनात दियां औरतां तुहाडे मर्तबे ते मकाम नू नहीं पहुंच सकदियां। इन्नी गल कहण तो बाद अल्लाह रब्बुल आलमीन ने अपने पैगंबर दियां बीवियां नू कुछ आर्डर जारी फरमाए, जिन्ना आर्डरां चों एक आर्डर ए भी है, फरमाया वक़रना फी बुयूते कुन्ना, अपनी घरां दे अंदर टिकियां रहा करो, अपने घर दे अंदर ठहरियां रहा करो, बिला जरूरत करो बाहर जाना। एक किन्नू हुक्म हो रहा है? पैगंबर दियां बीवियां नू, जिन्ना दी शान है वे, जिन्ना दा मकाम है वे कि पूरी कायनात दियां बीबियां भी उन्हां दे मकाम नू पहुंच सकदियां नहीं। लेकिन अल्लाह अपने पैगंबर दियां बीवियां नू कह रहे, फरमाया वक़रना फी बुयूते कुन्ना, अपने घरां दे अंदर ठहरियां रहा करो, अपने घरों बिला जरूरत बाहर नहीं जाना। फरमाया वला तबर्रजन तबर्रुजल जाहिलियतिल ऊला। अल्लाह अल्लाह तवज्जो करना, अल्लाह रब्बुल आलमीन अपने पैगंबर दियां बीवियां आर्डर दे रहे ते दूसरा आर्डर की है? फरमाया वा अकिमन सलाह, नमाज कायम करना। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल किसे दी निस्बत दा जुड़ जाना कितनी बड़ी बात है। एक कौन है? नबी दा चाचा है। एक कौन है? ए नबी दा भतीजा है। ए कौन है? ए नबी दा बेटा है। ए निस्बतां ने ना निस्बतां ने। ए कौन है? नबी दी बीवी है। असी ते कहने आ मेरी निस्बत हो गई, मेरा काम बन गया, मेरी निस्बत हो गई, मैनू निजात मिल गई। लेकिन निस्बत तो बाद अमल दी छुट्टी फिर भी कोई नहीं। निस्बत तो निस्बत दे बावजूद अमल दी छुट्टी कितनी बड़ी निस्बत है कि नबी दी ज़ौजा है, नबी दी बीवी है, नबी वास्ते हांडी पका रही, नबी वास्ते रोटी पका रही,
نبی دے کپڑیاں نو دھو رہی، نبی دے بچیاں نو پال رہی، اے نبی دے گھر دی صفائی کر رہی، لیکن اللہ کی فرماؤندے نے میری بندی گل سن لے، تو نبی دی بیوی ہے، تو نبی دی روٹی پکا رہی ہے، تو نبی دی خدمت کر رہی ہے، تو نبی دے کپڑے دھو رہی ہے، نبی دے بچیاں نو پال دی پئی ہے، لیکن میں تینوں نماز دی چھٹی دیتی، میں تینوں نماز دی چھٹی کوئی نہیں دیتی۔ فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ، نماز نو قائم کرنا، وَآتِينَ الزَّكَاةَ، تے زکاة دین دیا رہنا۔ تے اگلے نمبر تے کی آرڈر فرمایا، فرمایا وَآتِينَ اللَّهَ وَرَسُولَهُ، اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرنا، اللہ تے اللہ دے رسول دی فرما برداری کرنا۔ کی مطلب؟ تسی اہل بیت ہو، تسی اہل بیت ہو، اللہ اللہ اسی تو انو نماز دیاں چھٹیاں دیتیاں نہیں، اسی تو انو صدقہ خیرات تو مبرہ نہیں کیتا، اسی تو انو اللہ تے اللہ دے رسول دی غلامی تو آزاد نہیں کیتا، تسی یہ سارے ہی کام کرنے نے، کیوں؟ تسی نبی دے اہل بیت ہو، تسی نبی دے اہل بیت ہو۔ اگلی بات پھر اللہ نے فرمائی، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ تو سب تو پہلے اہل بیت اندر کون شامل ہے؟ پیغمبر دی ازواج، پیغمبر دی ازواج، ازواج مطہرات سب تو پہلے۔ اور ذرا غور کرنا، غور کرنا، اہل البیت، بیت دا معنی گھر ہے، گھر والے۔ جدو انسان کہنا نا گھر والے، تے سب تو پہلے تصور کدے وال جاندہ ہے؟ بیوی وال۔ اللہ اکبر۔ اور پھر اللہ دے قرآن دیاں کئی مثالہ دیتی ہیں۔ اللہ فرماندے آتا عجبین من امر اللہ، آتا عجبین من امر اللہ۔ جناب ابراہیم علیہ السلام نے کول فرشتے آئے، تے فرشتیاں نے آ کے خوشخبری سنائی، سیدہ سارہ کول بیٹھیاں ہوئیاں سن، اللہ پتر دے گا۔ سیدہ سارہ بوڑھی عورت، سیدنا ابراہیم بھی بوڑھے ہو چکے، 90 سال عمر، تے جس وقت بات سامنے آئی تعجب کیتا، تعجب کیتا۔ اللہ فرماندے آتا عجبین من امر اللہ، اللہ دی قدرت دے بارے تعجب کر رہے ہو؟ اللہ نو کی مشکل ہے؟ اللہ واسطے کوئی چیز مشکل نہیں۔ اللہ تے بن باپ دے عیسیٰ نو پیدا کر سکتے نے، اللہ واسطے کی مشکل ہے؟ آدم علیہ السلام نو بغیر ماں باپ دے پیدا کر سکتے نے، کی مشکل ہے؟ اللہ تے آدم دی پسلی چوں سیدہ حوا نو پیدا کر سکتے نے، اللہ لی کی مشکل ہے؟ آتا عجبین من امر اللہ۔ تے اگے لفظ پتہ کی فرمائے؟ فرمایا رحمتہ وبرکاتہ علیکم اہل البیت۔ ایتھے اہل بیت اس نو کیا؟ نبی دی زوجہ محترمہ نو۔ تو اہل بیت دے اندر سب تو پہلے شامل کون ہے؟ نبی دی ازواج۔ اور پھر اس تو بعد اگلی بات سے نشین کرنا، سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے نبی علیہ السلام نے اپنی چادر دے نیچے سیدنا علی مرتضیٰ نو، سیدہ فاطمہ نو، سیدنا حسن اور سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہما نو ڈھانپیا، اور ڈھانپ کے نا انساریہ تے چادر دے کے فرمایا اللہم ہاؤلائی اہل بیتی، اللہ اے میرے اہل بیت نے، وخاصتی اور میرے خاص الخاص نے، فَاذْهِبْ عَنْهُمُ الرِّجْسَ وَطَهِّرْهُمْ تَطْهِيرًا۔ میرے پیغمبر علیہ السلام نے، اللہ دے قرآن نے ازواج مطہرات کو اہل بیت قرار دیتا ہے، اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سیدنا علی، سیدہ فاطمہ، سیدنا حسن اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہم نو اہل بیت قرار دیتا ہے۔
بات سمجھ آ رہی ہے؟ سیدہ ام سلمہ کول کھڑیاں سن، آپ دی زوجہ محترمہ، فرمایا اللہ دے رسول میں بھی، فرمایا انکی علی خیرن، تو تے پہلے ہی خیر تے میں، یعنی تو تے پہلے ہی اہل بیت اندر شامل ہے۔ میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث سنانا چاہنا، توجہ کرنا۔ سیدنا عباس سیدنا عباس نبی علیہ السلام دے کول آئے، آ کر کے شکوہ کیتا، فرمایا حضور قریشی بیٹھے ہوندے نے، قریشیاں دی مجلس لگی ہوندی ہے، تے جدوں اسی کولوں گزردے ہیں نا تے ایک قریشی نا چپ کر جاندے نے۔ اس رویے تو انسان تکلیف تے ہوندی ہے نا۔ جناب عباس رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے، فرمایا حضور قریشی بیٹھے گلاں کر رہے، گفتگو کر رہے، محفل جمی ہوئی، جدو اسی کولوں دی گزر دے ہیں نا تے ایک قریشی سانو ویکھ کے تے چپ کر جاندے نے۔ نبی علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا، آپ نے فرمایا لوگو تواڈے جو بعض لوگ جدو میرے اہل بیت تواڈے قریب تو گزر دینے تسی خاموش ہو جاندے ہو، اور سنو والذی نفسی بیدی، میں نے اس ذات دی قسم جدے کنٹرول دے اندر میری جان ہے، فرمایا سن لو، توجہ کر لو، لا يدخل قلب رجل الایمان، فرمایا ایسے انسان دے دل دے اندر ادو تک ایمان داخل نہیں ہو سکتا جدوں تک تسی میرے اہل بیت نال اللہ دی وجہ نال اور میری قرابت دی وجہ نال محبت نہیں کرو گے۔ اس دل دے اندر ایمان داخل ہی نہیں ہو سکتا۔ کسی بھی انسان دے قلب دے اندر اور دل دے اندر ایمان داخل نہیں ہو سکتا جدوں تک اس دل دے اندر اہل بیت دی محبت داخل نہیں ہوئے گی۔ اہل بیت دی محبت اور ایمان لازم ملزوم ہے۔ لیکن ایک بات میں ببانگے دوہل کہنا چاہنا، اور میرے محترم بھائیوں، اگر کوئی شخص سیدنا علی مرتضیٰ نال محبت کر دے، حسن و حسین نال محبت کر دے، سیدہ فاطمہ نال محبت کر دے، اہل بیت نال محبت کر دے، لیکن صحابہ اکرام نال اس نو محبت نہیں، اس دے بارے دے اندر کی خیال ہے؟ توجہ کرنا ذرا۔ ایک آدمی محمد رسول اللہ دا کلمہ پڑھ دے، جناب محمد رسول اللہ نال محبت کر دے، لیکن پہلے انبیاء چو کسے ایک نبی دا انکار کر دے تے مسلمان رہ سکدا نہیں رہ سکدا۔ اسی طرح کوئی علی نال پیار کرے، حسن و حسین نال پیار کرے، سیدہ فاطمہ نال محبت کرے، اہل بیت نال محبت کرے، اور پھر کسے بھی ایک صحابی دی توہین کرے، ایسا آدمی کدی بھی مسلمان رہ سکدا؟ اور اگر کوئی صحابہ اکرام نال محبت کر دے لیکن اہل بیت دے نال اس دا بغض ہے، صحابہ دی محبت بھی اس آدمی نو فائدہ دے سکدی نہیں دے سکدی۔ ایہو تے اہل سنت دا عقیدہ ہے، الحمدللہ ایہو تے ساڈا ایمان ہے کہ اسی صحابہ اکرام دے بھی مننے والے، سیدنا صدیق اکبر، سیدنا اللہ اکبر عمر فاروق، سیدنا عثمان غنی، سیدنا علی حیدر کرار رضی اللہ تعالی عنہم، اور پھر حسنین رضی اللہ تعالی عنہما، اور اسی طرح باقی اہل بیت، انہاں دیاں آپس دے اندر اللہ نے محبتاں پائیاں، رشتہ داریاں جوڑیاں، کسے ایک نو بھی کسے تو الگ کیتا جا سکدا؟ کتنے بڑے امام نے، امام جعفر صادق رحمت اللہ علیہ، امام جعفر صادق رحمت اللہ علیہ، اینا دی امی دا نام ہے فروا، اینا دی امی دا نام کیا ہے؟ فروا۔ اور فروا کون ہے؟ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے محمد، محمد دا بیٹا ہے قاسم، قاسم دی بیٹی فروا، اور فروا ماں کس دی؟ جناب جعفر صادق رحمت اللہ علیہ دی۔ ذرا توجہ کرو، یعنی جناب صدیق اکبر دی پڑ پوتی ہے، اور امام جعفر صادق دی والدہ
محترمہ ہے، ذرا توجہ کرو ذرا، کتنیاں گھوڑیاں رشتہ داریاں نے، کتنے آپس کے اندر انہاں دے محبت اور پیار والے معاملے نے، مگر افسوس اللہ اکبر ایسے لوگاں دے اتے جنہاں نے گھر والیاں تے در والیاں الگ الگ کرن دی کوشش کی تھی، گھر والیاں اور در والیاں، صحابہ کرام نبی دے در والے اور باقی آپ دے اہل خانہ آپ دے گھر والے۔ اور کسے عالم دین کو لو پوچھے آرہا کسے نے جی عائشہ دا مرتبہ زیادہ ہے یا کہ فاطمہ دا مرتبہ زیادہ ہے رضی اللہ تعالی عنہما؟ عالم دین کہنے لگے اللہ تعالی سمجھ والے، سوچ والے اور ہوش والے علماء دے پیچھے چلن دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ اکبر کہنے لگے گل سنو، سیدہ فاطمہ اور سیدہ عائشہ دی تو بات کر رہے ہیں، اگر دیکھیا جائے بیوی ہون دے ناتے تے سیدہ عائشہ بیوی کس دی؟ جناب محمد رسول اللہ دی، اور فاطمہ بیوی کس دی؟ سیدنا علی مرتضیٰ دی۔ تے علی مرتضیٰ دا او مرتبہ نہیں جڑا محمد مصطفیٰ دا مرتبہ ہے، بیوی ہون دے ناتے عائشہ دا مرتبہ زیادہ ہے کیونکہ محمد رسول اللہ دی بیوی ہے، اور سیدہ فاطمہ علی مرتضیٰ دی بیوی ہے، اور جدو تسی بیٹی ہون دی حیثیت نہ دیکھو گے تے پھر سیدہ فاطمہ دا مرتبہ زیادہ ہے کیونکہ فاطمہ محمد رسول اللہ دی بیٹی ہے اور عائشہ صدیق اکبر دی بیٹی ہے۔ میرے محترم بھائیوں، صحابہ دا اپنا مقام ہے، اہل بیت دا اپنا مقام ہے، نہ صحابہ دا مقام کم کیتا جا سکتا ہے نہ اہل بیت دا مقام گھٹایا جا سکتا ہے، ہر ایک نو اللہ نے اپنے اپنے مقام تے رکھیا ہے۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ ساڑھے دلہ دے اندر صحابہ دی محبت نو بھی قائم اور دائم رکھے اور اہل بیت دی محبت نو بھی قائم اور دائم رکھے۔ اللہ جدو تک زندہ رہیے اسی اہل بیت نو محبت کر دے اور صحابہ دی محبت دا دم بردے زندہ رہیے، اور موت آئے تو اسی طرح صحابہ اکرام نال محبت اور پھر اولیاء نال محبت، علماء نال محبت، اور پھر ہر طرح دی گستاخی تو محفوظ ہندے دنیا تو چلے جائیے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔